السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو تے اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے او ہو گیا جے تقریباً 3:30 دا۔ مجھاں اپنیاں ساریاں باہر نیں تے باقی پٹھے پے رہے نیں۔ احمد صاحب پٹھے پا رہے نیں اپنی روٹین دے مطابق مجھاں نوں۔ تے جیہڑا نا او ترو زمین اپنی رہ گئی سی کھتی اک، اوتھے اج طیب بیجن لگے جے جوار۔ طیب زمین واہندے نیں، جوار بیجدے نیں، اسی نالو نال ڈیرے دا کم کرنے آں تے نالو نال تہانوں اپنی اج دی روٹین شیئر کرنے آں۔ تے باقی اج دا ولاگ ویکھیو اینڈ تک، تہانوں پورا ایہدا مزہ۔ تے آ جاؤ ہن تہانوں اپنی اج دی روٹین وکھانے آں۔ تے ادھر چیک کرو، احمد صاحب لگے نیں، کٹنگ شٹنگ کل دی ہوئی اے۔ احمد، کٹنگ یار کل وی نہیں توں وکھائی۔ بندے ویکھ رہے ہن کٹنگ، توں وکھائی نہیں۔ اے ہے۔ نظر آئی اے ماڑی جیہی، فیر کدے داء لانے آں۔ تے باقی ادھر شہاب صاحب اپنی روٹین دے مطابق 5 وجے تک شاماں تاݨی ایہناں مانجھاں مارنا تے تاں وی نہیں کم مکنا۔ ہے شہاب؟ شہاب جیہڑا نا ساڈے ایتھوں ہن آیا نا، ایہنے ساری دیہاڑی گوہا سٹنا۔ مانجھاں مار، مانجھاں مار۔ آ گئی۔ شہاب صاحب جیہڑا نا، اساں احمد صاحب پٹھے وی پانے نیں، پٹھے پا کے کھیتاں چ جانا، پٹھے وڈھنے نیں، پانی ڈاہنا آ کے۔ تے اونے تکڑا جیہڑا نا شہاب صاحب دا گوہا ای نہیں مکنا۔ لا لو تسی حساب، ایڈی سپیڈ اے شہاب دی۔ ہیں شہاب، کہ سویلے تک مک جائے گا؟ ویکھیو جی، شاماں تاݨی ویکھیو، مانجھاں مار کے گوہا شوہا سٹنا شہاب صاحب نے۔ ادھر چیک کرو جی، ایہہ ویکھو گوہا اکٹھا ہویا، مانجھاں مارنے والا رہندا اے۔ ادھر وئی وچھیرا اپنا ادھر اندر اے، ایہہ کھرلی چ پٹھے پا کھڑے نیں وچھیرے دی۔ تے ہن جیہڑا نا مجنوں نوں وی لیاؤنے آں، بال بنھنے آں۔ احمد پیک سوئچ چلان، پٹھے کترن لگے۔ احمد صاحب چلا رہے نیں ٹوکا، دوجی واری پٹھے کترنے واسطے۔ ادھر چیک کرو اپنا وچھیرا راجا۔ راجا چیک کرو جیہڑا نا کھرک کردا اے، جیہدی وجہ توں وال پئے لہندے نیں تے جیویں ہولی ہولی وڈا ہووے دا تے ٹھیک ہو جان دے۔ ایتھے جنج نالاں نیں نا تے تھلیوں رگڑدا نا دھون، تد واتی دے وال پئے لہندے نیں، ہے نا راجا؟ آئے آئے نخرے تیرے۔ تے باقی ہن جیہڑا نا مجنوں وی اپنا ادھر حویلی چ بجھیا، اپنا جیہڑا نا وڈا وچھیرا، ایہنوں وی جیہڑا نا کڈھنے آں باہر، باہر کڈھ کے بنھنے آں۔ کیوں مجنوں؟ او مجنوں اوئے، مجنوں اوئے، مجنوں نوں وی کڈھنے آں باہر۔ تاں بھائی مجنوں نوں وی لیا کے بنھیا جے باہر۔ چیک کرو جی ادھر، مجنوں وی پٹھے کھا رہیا ہن۔ تے ہن جیہڑا نا احمد صاحب ادھر چلایا ہا جے ٹوکا، بجلی جیہڑا نا نس گئی اے، بجلی جیہڑا نا بند ہو گئی، تد دے تھوڑے جیہے پٹھے کتری گئے نیں، ایہہ سارے کترنے ہن۔ تے باقی جیہڑا نا بدل کل وی چڑھ آیا سی، اسی جوار بیجی سی کل، تے اج وی جیہڑا نا جوار بیجن لگے ہاں جے اس کھتی چ، او طیب بھیں پئے کھلاردے جے۔ تے جیہڑا نا اج وی چیک کرو، ادھروں بدل چڑھ آیا۔ چیک کرو، سارا جیہڑا نا بدل ادھروں پیا چڑھدا اے۔ ایہہ دعا کرو بدل نہ آوے، کیونکہ جیہڑی کلا جوار تے ہن جیہڑی کھتی پیا بیجدے نیں نا، نہیں تے ایہناں چ گھاہ بڑا ہو جاندا اے۔ جے بدل وس جے، جے جوار بیجی ہووے، مطلب کہ اج یا کل، تے فیر جیہڑا اتوں بدل آوے، گھاہ وچ بڑا ہو جاندا اے، جوار صحیح جمدی نہیں۔ چیک کرو، ایہہ آلی جیہڑا نا کل بیجی سی، تے ہن جیہڑا نا ایہدے نال پرلے پاسے کھتی اے ادھر، او بیجدے نیں پئے۔ شہاب صاحب بھئی لگے نیں گوہے شوہے نال، جیہڑا نا اکٹھا شٹھا کر رہے نیں، نالو نال جیہڑا نا کم کر رہے نیں۔ ہن جیہڑا نا ٹائم ہو گیا جے 4:15 دا، تے 4:30 دھاراں کڈھنیاں نیں۔ ادھر شہاب صاحب ریڑھی گوہے دی سٹ رہے نیں۔ ہیں شہاب، ویکھ راجا، ادھر چیک کرو جی، ایہہ روڑی جے۔ لو بھائی، ہن کڈھن لگے جی دھاراں۔ ادھر چیک کرو، شہاب صاحب بھئیے لگے جی۔ ہاں شہاب، کس ٹائم مکنا اے؟ ادھا گھنٹہ ای لگ جانا اے۔ چیک کرو، احمد صاحب جا رہے نیں پٹھیاں نال داتر لے کے تے شہاب صاحب بھئیے لگے جی۔ ادھر اپنا وچھیرا ویکھ رہیا کی کر رہے ہیں۔ بھائی، دو مجھاں چو چھڑیاں جے، ہن جیہڑا نا تیجی مجھ چون لگے آں۔ ادھر چیک کرو، بدل وی واہوا چڑھ پیا۔ ادھر کٹا ددھ پی رہیا۔ ہن کٹا ددھ پی لیندا اے تے فیر جیہڑا نا ایہہ آلی مجھ چونے آں۔ بدل ہونے توں پہلاں پہلاں جیہڑا نا مجھاں چو لینے آں۔ شہاب صاحب گوہا شوہا سٹ کے ریڑھی توں پٹھے لاہ کے ٹر گئے نیں، کیونکہ ایہہ بجلی نہیں آئی تے جیہڑا نا اوہ پٹھے لین ٹر گئے نیں، کیونکہ احمد صاحب ہور جا کے پٹھے تے وڈھدے نیں تد واسطے جیہڑا نا۔ تے ادھر چیک کرو، طیب ہوراں وی جیہڑی زمین بیج چھڈنی سی، بیج لئی جے۔ ہن طیب ہور وی ٹریکٹر لے کے واپس آن لگے نیں۔ ادھر چیک کرو، اوہ لگے جے جیہڑا نا پٹھے وڈھ کے لدن۔ ہن اسی جیہڑا نا کٹا ددھ پی لیندا تے مجھ چونے آں۔ شہاب مساں ہی وڈھی گئے نیں۔ ویکھو احمد ہوراں پٹھے پا کے آ کے وڈھ کے تے ریڑھی لا ایہنے لدی آ کے۔ اینے چر چ ایہنے گوہا سٹیا۔ ایتھے گن مارنا۔ ہے شہاب؟ ٹریول آ جاؤ۔ ہاں تے ایہہ ہے کنی کہ شہاب کلا کھچ کھڑدا ہوندا اے۔ ہے نا شہاب؟ او ٹھیک اے۔ تے اگوں کلے ای۔ ادھر چیک کرو، دودھی آیا، دودھی گیند تے لگ گیا میرے کول ددھ لوا کے۔ دودھی، اوہ ڈیرے جانا چاہیدا سامنے۔ ہاں۔ 1.5 کلہ۔ کلہ دوڑ گیا بس۔ مار کے بنی۔ اے نا ہن مار کے۔ اے اگے پیا ہن موڑا۔ اے ساتھ دی واری لیندے ہو۔ لو بھائی، دتا جے دودھی صاحب نوں ددھ۔ ادھروں کجھ بدل صاف ہویا جے۔ ہن بدل جیہڑا نا پہلاں ادھر چوکھا سی، ہن ایس سائیڈ تے جیہڑا نا کوٹھا دے پچھلے پاسے، اوس پاسے بدل چوکھا، تہانوں وکھانے آں۔ باقی بدل واہوا چڑھیا، اساں وی زمین بیج چھڑی اے، پٹھے لے آندے نیں، ہن بس پانی ڈاہندے نیں پئے احمد ہوری۔ تے شہاب صاحب جیہڑا نا، اوہ وی ادھر چیک کرو، ادھر بدل چوکھا اے، چڑھیا اے۔ تے اوہ پانی پئے ڈاہندے نیں، پانی ڈاہ کے تے پانی نے فیر کم مک جانا۔ لو بھائی، جیہڑا نا پانی شانی ڈاہ کے احمد صاحب پٹھے پا چھڑے جے، اساں دودھی صاحب نوں ددھ دے کے آ کے ڈرمیاں شرمیاں دھوتیاں نیں، ڈرمیاں دھر چھڑیاں جے کہ شام پے چلی جے۔ تے ادھر چیک کرو، بدل واہوا چڑھیا، ماڑیاں ماڑیاں کنیاں ہوندیاں رہندیاں نیں۔ ادھر مجھاں پٹھے کھا رہیاں نیں، ادھر لگ گیا جی میچ اٹی ٹلے دا۔ تے ادھر طیب ہن زمین بیج آئے نیں، ہن طیب کترن لگے نیں پٹھے۔ اسی وی نالو نال پٹھے کترانے آں، نالو نال تہانوں روٹین شیئر کرنے آں۔ ادھر سارے آ کے کھیڈ رہے نیں۔ پیسے دیو تے لان کرائی۔ ہاں، کیہڑی ٹیم والے؟ ہیں؟ کیہڑا کھیڈ رہیا؟ نعمان اے، سعد ال ہو گیا ہن۔ نہیں، کیہڑا کھیڈدا پیا؟ اچھا، توں ایدے ال ایں، سعد ال۔ اچھا، تے توں؟ میں نعمان ال۔ توں وی نعمان ال۔ اج پٹواری نوں اگے کلیاں لا چھڑیا جی۔ ہیں شیدو؟ شیدو نوں کلیاں۔ اگے شہاب، احمد، مانی تے شیدو۔ ادھر سعد، نومی، احمد، سان اللہ۔ کی تیرا ناں اے؟ سچے مینوں بھل گیا۔ شجاع۔ صحیح ناں کی؟ شجاع۔ صحیح ناں وی شجاع ای اے۔ چلو ٹھیک اے، کھیڈو۔ میں وی آؤنا اگلے میچ چ، میں تہانوں چھکے مارنے۔ مار۔ آ جاؤ شیدو۔ سعدیا، کنا سکور؟ 8-3، 8 تے 3 آؤٹ۔ 8 سکور تے 3 آؤٹ۔ توں وی آؤٹ؟ کوئی نہیں حال بھائی تیرا وی۔ او جی، چل بھائی، میں تے بےعزتی کران لگا۔ چلو، ایتھے۔ او، لگ جاؤ اگے۔ او، ایہناں نوں تے واڑی دے چھڑو۔ واڑی نہیں جے لینی؟ تساں پہلے تے لے لئی اے۔ چیک کرو جی، ایہہ والی ٹیم آؤٹ ہو گئی اے، دوجی ٹیم آ گئی اے۔ ہن اسی نالو نال اگوں پٹھے پچھاں کرنے آں، پٹھے پچھاں کر کے فیر اسی وی آ کے کھیڈنے آں۔ ایدھر چیک کرو، ایہہ جیہڑے مڑے آئے نیں نا، نومی، شیدو تے سجو تے ایہہ سان آئے نیں۔ اوہ جیہڑا سامنے چٹا چٹا ڈیرا نا، اوتھوں کھیڈن۔ تے باقی ایدھر چیک کرو، مڑا ساڈا ڈیرا وزٹ کر رہیا۔ اوئے، بہنے وی شیرے تے۔ ہیں؟ ماردا؟ گھوڑی اتے بہاڑا۔ میں آپوں نہیں اج تک بیٹھا، تینوں کتھے بہاں؟ کیوں سعد؟ دل نہیں کردا۔ اوے ہاں، توں گھوڑے تے بیٹھیا تے ایویں۔ کر دیو جی بند۔ پٹھے کتر گھتے جے۔ ہن اسی وی نال کھیڈنے آں اٹی ٹلا۔ چیک کرو جی۔ آئے۔ آہندا چوکا، ڈانس کرن لگیا۔ شادو آؤٹ ہو گیا۔ ہیں شادو؟ اگے تاں چار ہے۔ ہیں، آؤٹ ہو گیا ہن۔ ہاں۔ مینوں وی کھڈا لو تے ظالمو، کہ نہیں؟ اوہناں دے اک کھلاڑی نس گئے آ، اوہناں نال ہو جا، اوہناں دے اک نس گیا۔ کون نسیا اوہناں؟ سعد۔ آؤن لگا کیوں؟ پانی پی کے۔ ویکھاں بدل چ وی مڑیاں نوں سوڑ پئی اے۔ اگے لگ جا، اوہناں نال ہو جا فیر۔ اوہ سعد آؤن لگا نا۔ تے توں وی تاں ہو جا۔ تے باقی اسی وی ہن جھٹ کو کھیڈ رہے آں، کیونکہ جیہڑا بدل چڑھا اے، جیہڑا جھٹ کو کھیڈ رہے آں، کھیڈ لینے آں۔ کم شم اپنا مک گیا اے ساڈا ڈیرے دا، ہن ہو گئے آں ویہلے۔ ایدھر اپنا راجا جیہڑا ویکھیا کھڑک کرن لگیا سی بالے نال، تد وت ایہدے وال جیہڑا نا اتوں لہہ گئے نیں، آہ جیہڑا نا دھون دے اگوں وی۔ تے باقی جیہڑا نا اج دا ولاگ اپنا بنایا ساڈا ڈیرے the routine دا، کیونکہ واہوا دن ہو گئے نیں ڈیرے the routine کوئی نہیں سی شیئر پئی ہوندی، کدے زمی واہن دی تے کدے کجھ تے کدے کجھ۔ تے میں آکھیا چلو اج جیہڑا نا ڈیرے the routine share کرنے آں۔ تے اج بدل وی جیہڑا نا چڑھا اے، ماڑیاں ماڑیاں کنیاں لیندیاں نیں کسے ٹائم۔ تے باقی کم شم اپنا مک گیا جے۔ تے اج جیہڑا نا ولاگ اٹی ٹلے دا کھیڈنے دا نہیں بنانا، کیونکہ جیہڑا نا یا کل بنا دے اٹی ٹلے دا ولاگ، کیونکہ اج بنایا ڈیرے the routine دا۔ تے جیہڑا نا انج اک ولاگ واہوا لما ہو جاندا تے بندے بور ہون لگ جاندے نیں۔ تد واسطے کل جیہڑا نا اگلا ولاگ یا اٹی ٹلے دا بنا دے یا۔ تے باقی اج دا ولاگ سی اپنا اینا ہی۔ تے باقی ایس ولاگ دا ایتھے ہی کرنے اینڈ، تے تہانوں ملاں دے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگے نا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو جناب۔ پسند ہے تاں تہاڈی مہربانی کر چھڈیو۔ جیہڑی کوئی غلطی کمنٹ تے ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔